وزیر اعلیٰ پنجاب مریم نواز ہوراں دی پوری کوشش اے کہ اوہ لوکائی دے دلاں وچ گھر کر لین۔ اوہ کدے عام لوکاں دے ویہڑے جاندیاں نیں تے کدے جیلاں دا دورہ کر کے اوتھوں دیاں سہولتاں اتے سوال چکدیاں نیں۔ اوہناں دا آکھنا اے کہ اوہ پنجاب دی دھی ہون دے ناطے ایس صوبے دی ترقی لئی جو ممکن ہویا کر گزرن گیاں۔ ویکھیا جاوے تے کجھ دناں اندر جیویں اوہ متحرک نظر آ رہیاں نیں، جیکر ایہہ محنت بار آور ثابت ہوئی تے چنگے نتیجے نکلن گے۔ اوہناں توں چنگیاں آساں دے نال نال پنجاب دے لوک ایہہ امید وی رکھدے نیں کہ اوہ پنجابی بولی، رہتل تے صحافت نوں مار مکان دیاں سازشاں کرن والے کمیشن خور مافیا نوں وی ضرور نتھ پاؤن گیاں، جنھے پنجابی اخباراں دے سرکاری اشتہاراں اتے روک لاؤن دے نال نال سب توں وڈے پنجابی اخبار بھلیکھا دے کامیاں دا رزق روٹی بند کرن لئی سازشاں نوں اپنی ہٹھ دھرمی تے ضد بنایا ہویا۔ پنجابی صحافت نال جڑے قلم مزدور ایس دھرتی دی دھی مریم نواز ہوراں ول ویکھ رہے نیں۔ اوہناں نوں آس اے کہ وزیر اعلیٰ پنجاب تے وزیر اطلاعات عظمیٰ بخاری ہوری پنجابی اخباراں نوں اوہناں دا قانونی حق ضرور دیوان گے۔